اوہناں فیر مینوں رانا صاحب دے نال ملایا۔ بلکہ جتھے اسیں بیٹھے ساں، رانا صاحب نوں اوتھے بلایا تے اوہ جناب رانا صاحب نے تے حد کر چھڈی۔ ایہہ تہاڈے سامنے نیں۔ ایس ٹائم جیہڑی جگہ میں بیٹھا واں، ایس جگہ دا ناں اے سچا سودا۔ سچا سودا وی کہندے نیں تے سچا سودا وی کہندے نیں۔ جیہڑی جگہ میں ایس ٹائم بیٹھا واں، ایہہ فاروق آباد شہر دے بالکل نال اے۔ ایتھے بابا جی گرو نانک صاحب دا گردوارہ اے۔ دل ایہہ سی گردوارے جا کے تے اپنے سردار لوکاں واسطے اک ویڈیو بنا کے تے اپلوڈ کراں، لیکن ساڈے پاکستانیاں دی وجہ توں ہی، ساڈے اپنے لوکاں دی وجہ توں ہی گردوارے دے اندر پابندیاں لگیاں نیں کہ اوتھے تسیں ویڈیوز نہیں بنا سکدے۔ سو میرے کوئی جی ایسے اندر سن جنہاں نے آکھیا بنوا لینے آں، لیکن اپنے اتے اساں اعتراض لینا اے۔ تے میں کہیا جے تسیں اپنے اتے اعتراض لوو، تہاڈے اتے اٹیک آوے، حرف آوے یا تہاڈی نوکری جاب نوں مسئلہ بنے، تے میں نہیں چاہندا کہ اپنی ویڈیوز واسطے تہانوں میں مطلب کہ پریشان کراں۔ میں تہانوں پریشان نہیں کرنا چاہندا۔ سو میں سچے سودے گردوارے دی ویڈیو نہیں بنا سکیا، لیکن ایس جگہ دا ناں سچا سودا۔ پنڈ اے بڑا وڈا، آبادی اے، ماشاءاللہ بڑا خوشحال پنڈ اے۔ ایہہ جیہڑا بورڈ تہانوں نظر آؤندا پیا، ایہہ لکھیا وے لاہور ایتھوں 22 کلومیٹر اے، ننکانہ صاحب 36 کلومیٹر اے تے ماناوالا 22 کلومیٹر اے۔ ایدھوں میں ایس روڈ توں فیصل آباد روڈ تے چڑھاں گا تے اج انشاءاللہ میں فیصل آباد چلا جاواں گا۔ اج 3 جون سن 2024 تے دن سوموار دا، 21 جیٹھ اے تے ایس ٹائم تقریباً 10:30 صبح دے ہو گئے نیں۔ لہٰذا میرے ویکھن والے، سنن والے، چاہن والے میرے نال نال ہی رویو جے۔ انشاءاللہ تہانوں اپنے پنجاب دی ثقافت، ریتی رواج، رسم و رواج، علاقیاں دے کلچر، زباناں وغیرہ وغیرہ سارا کجھ ویکھن نوں ملے گا۔ ویڈیو اچھی لگے تے اگے شیئر لازمی کرو۔ ایہہ ویڈیو ویکھ کے، ایہہ کمنٹ کر کے، لائک کر کے اپنی محبت دا اظہار کرو۔ جیہڑیاں کل ویڈیو بابا جی سید پیر وارث شاہ رحمت اللہ علیہ دے مزار پر انوار تے بنیاں نیں، بڑیاں یادگار، بڑیاں شاندار اور بڑیاں جاندار ویڈیو نیں۔ ویکھ کے تہانوں اچھا لگے گا۔ انشاءاللہ میں اج وقفے وقفے دے نال سید پیر وارث شاہ رحمت اللہ علیہ دے مزار والیاں ویڈیو اپلوڈ کردا رہاں گا۔ کل رات، جیہڑی رات گزری اے، اسیں فاروق آباد شہر ساں۔ اوتھے سانوں کسے بندے نے دسیا کہ ایتھوں دے بڑے مشہور ٹک ٹاکر جناب رانا صاحب نیں۔ میں آکھیا، کیہڑے رانا صاحب؟ میں تے نہیں جاندا۔ اوہناں فیر مینوں رانا صاحب دے نال ملایا۔ بلکہ جتھے اسیں بیٹھے ساں، رانا صاحب نوں اوتھے بلایا تے اوہ جناب رانا صاحب نے تے حد کر چھڈی۔ ایہہ تہاڈے سامنے نیں۔ سو میں انشاءاللہ تہانوں ڈیلی دا ولاگ، صبح، دوپہر، شام دا جیہڑا ولاگ ہوئے گا، اپڈیٹ ہوئے گا، اوہ تہاڈے نال شیئر کردا رہاں گا۔ ایہدے نال مینوں اجازت دیو، ملنے آں اک نویں ویڈیو دے نال۔ اللہ سوہنے دے حوالے۔ السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔